جنہیں ٹوٹا پھرتا جنتی ویکھنا فرمایا آکے میرے مالک بن سیناؤں دی زیارت کر لگو اے میرا صحابی ٹوٹا پھرتا جنتی ہے عرض کی تھی کملی والی ایدہ کمال کی نبی کریم نے فرمایا یہ رگت محمد خون آگے آئے اس آواز دے کے نہ ٹوٹا پھرتا جنتی ہے نوجوانوں ایمانداری نہ دسے آجے جو یہ رگت محمد خون آجے او بے جنتی ہے اور نامہ پیادی کن گشان ہوئے جنہ دا خون محمد یہ رگت پیاتا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم وتقلبك في الساجدين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مل کے پڑھ لیجئے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا نور اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا شفیع المذنبین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شاہ فیروز جزال بکرم نور مجسم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم عزیز القدر حاضرین و سامعین کرام ربیع النور شریف دا ماہ مکرم تشریف لے کے آگے اس مہینے دے اندر نبی محترم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت ہے اوہی مہینہ ہے کہ جس مہینے دے اندر حضور علیہ السلام اپنی امی جان سیدہ آمنہ پاک دی گودی وچ تشریف لے کے آئے قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیات بینہ تلاوت کرندہ شرف حاصل کیتا اللہ خالق کائنات نے ارشاد فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ اللہ نے ارشاد فرمایا محبوب توکل کرو بھروسہ کرو اللہ تے جڑا عزیز بھی ہے تے رحیم بھی ہے فرمایا الذی یراک حین تقوم فرمایا او اللہ جڑا ہر ویلے تو ہاڑے والے ویکھدا رہندا ہے اور فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ
اور فرمایا محبوب جدوں تسی سجدہ کرن والیاں وچ دورہ فرماندے ہو اسی ادوں بھی تہاڈے ول ویکھدے رہنے ہاں خالق کائنات نے ارشاد فرمایا کہیں نہ تقوم محبوب تہاڈا جتھے بھی قیام ہوئے تسی جتھے بھی تشریف فرماؤ فرمایا تہاڈا رب اوتھے ہی تہانوں دیکھدا رہندا ہے گرامی قدر حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے متعلق اللہ ارشاد فرما رہے کہ محبوب میں اور رب جڑا ہر ویلے تہاڈے ول ویکھدا رہندا ہے ایمانداری نہ دسو یار او کڈا کچھ سونا ہوئے گا جنہوں اللہ فرماوے کہ محبوبہ میں تے ویکھدا ہی تیرے ول رہنا او کملی والے کتنے حسین ہونگے کہ جنہ تے متعلق خود خالق کائنات ارشاد فرما دیں کہ محبوب میں تے ویکھدا ہی ہر ویلے تیرے ول رہنا جدو اللہ دے نبی حضرت سیدنا موسیٰ کلیم علیہ السلام فرعون دے گھر پل رہے سن فرعون نے ہزاراں تے لکھاں بچے مروا دیتے کہ میں او بچہ پیدا ہی نہیں ہون دینا جڑا میری بادشاہی نو ختم کرے لیکن رب نے فرمایا اے فرعون تو لکھاں بچے مروا دیتے اس خوف دے اندر کہ میں او بچہ پیدا نہیں ہون دینا اللہ فرمایا جے تیرے گھری موسیٰ پیدا نہ کران تے میں نو رب کون آکھے گا جے میں تیرے گھر دے اندر ہی موسیٰ نہ پیدا کران تیرے گھر دے اندر ہی بچہ پلے گا جڑا تینوں تباہ و برباد کرے گا تیری جھوٹی خدائی انہوں نیست و نابود کرے گا اللہ دے نبی حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ فرعون دے بیڑے کے اندر پل رہے ایک دن فرعون کہنے لگا مینوں تے اے بچہ اوہی لگدا ہے جن نے میری بادشاہی کو ختم کرنا ہے چونکہ فرعون دی بیوی حضرت آسیہ سلام اللہ علیہا آپ نے حضرت موسیٰ نو منہ ویلے بیٹا بنایا سی کیونکہ آپ کو اولاد نہیں سی فرعون کہنے لگا مینوں تے اے اوہی بچہ لگدا ہے انہیں کی کیتا انہیں ایک پاسے پھول رکھے ایک پاسے انگارے یعنی کوئلے رکھ دیتے جلدے ہوئے کوئلے کہنے لگا میں اس بچے دا تجربہ کرانگا کدھر اے او بچہ ہی نہ ہوئے جڑا مینوں نیست و نابود کرے کیونکہ ایک دن موسیٰ علیہ السلام فرعون دی گودی دے اندر سانتے آپ نے فرعون دی داڑھی نو پکڑ کے جھجوڑا ماریا فرعون ہن لگن لگ پیا کہ اے اوہی بچہ لگدا ہے جڑا مینوں تباہ و برباد کرے گا ان ایک پاسے پھول رکھے ایک پاسے کوئلے انگارے رکھے تے کہنے لگا میں اس بچے نو چھوڑاں گا اگر تے اے پھلا نو جا کے پکڑے گا تو مینوں خبر ہو جائے گی کہ اے بچہ اوہی ہے جن نے مینوں قتل کرنا ہے جن نے میری بادشاہی نو ختم کرنا ہے اگر اے جا کے کوئلہ نو ہاتھ ڈالے گا مینوں یقین ہو جائے گا اللہ دے نبی موسیٰ علیہ السلام آپ دی چھوٹی جی عمر آپ نو چھوڑیا گیا اللہ دے نبی موسیٰ علیہ السلام اللہ دے حکم دے مطابق آپ پھلاں والے نہیں گئے بلکہ آپ انہاں جل دے ایک کوئلیاں دے کول آئے ایک کوئلہ آپ نے پکڑیا تے اپنے منہ وچ رکھ لیا آپ دی زبان اقدس تے آپ نے او کوئلہ رکھ لیا فرعون نو تسلی ہوگی کہ اے او بچہ نہیں اگر او ہوندا تے پھلاں نو پکڑدا کوئلے نہ پکڑدا ہن حضرت موسیٰ علیہ السلام دی امی جان اللہ نے سبب دیکھو کیسے بنائے کہ موسیٰ علیہ السلام جو دائیاں دودھ پلان واسطے آندیاں نے نا تے موسیٰ کسی دا دودھ پیندے ہی نہیں جدو آپ دی والدہ تشریف لے کے آئیاں آپ نے لیا کہ اپنی گودی دے اندر پتر نو اٹھایا کیونکہ فرعون تے آسیہ نو اے نہیں خبر کہ اے ہی موسیٰ دی سکی مائیں جدو آپ دی والدہ نے گودی چ اٹھایا تو آپ نے اپنی امی جان دا دودھ پینا شروع کر دیتا رب ہن پالدا بھی پیا کافراں دے گھر دے اندر رب دشمناں دے گھر بھی پال رہے ہیں تے دودھ بھی ماں دا پیا پلاندا ہے رب دی حکمت ویکھو اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام فرعون دے بیڑے چ پلتے رہنے لیکن ماں نو دن رات فکر لگی رہندی کہ پتر میرا ہے پر دشمناں دے گھر چ پلدا ہے ماواں تے ماواں ہی ہوندیاں نے نا آدم چشتی مرحوم نے آکھیا سی نا کہ ماما دے دل نرم گلابو کدے نہ سین جدائی پتران دے لکھ عیب چھپامن کدے نہ کرن برائی مان ہن فکر لگی رہندی کہ پتر میرا تے دشمناں دے گھر وچ پلدا ہے اللہ کریم نے حضرت موسیٰ علیہ السلام آپ دی والد نو تسلی تے حوصلہ عطا فرمایا میں پڑھا قرآن یا کچھ سبحان اللہ
آج میرا جی کردا کہ اسی چونکہ ربیع الاول شریف دے خطبات دا میں آغاز آج کر لیا میرا جی ہے کہ اسی رج رج کے اپنے ماہی دا ذکر کریے تو آج میرا جی اے وے کہ آج اسی انہاں ماپیاں دا ذکر کریے جنہاں ماپیاں دی وجہ تو اللہ نے سانو مصطفیٰ کریم عطا فرمائے نے آج اسی حضور علیہ السلام دی امی جان اور حضور دے ابو جان دا ذکر کرانگے کیونکہ آج بعض لوگاں نے اپنی کتابہ دے اندر لکھیا اور اپنی تقریرہ دے اندر بیان کیتا لوگاں آکھیا کہ معاذ اللہ نبی دے جڑے ماپے سن وہ ایمان والے نہیں سن معاذ اللہ ثم معاذ اللہ یعوذ باللہ لوگاں نے اپنی کتابہ دے لکھیا کہ نبی دے والدین معاذ اللہ ایمان والے نہیں سن وہ مشرکین سن معاذ اللہ تو آج انشاءاللہ العزیز اسی خطبہ جمعۃ المبارک نبی پاک علیہ السلام دے والدین دے ایمان تے اور انہاں دی عظمت سناں گے میں پڑھا قرآن وہی پہلے سنیے قرآن اللہ نے ان آیات دے اندر اپنے محبوب دے حسن دا کی میں ذکر فرمایا تے اپنے والدین دے ماپیاں دا کی میں ذکر فرمایا ہن اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام فرعون دے بیڑے دے اندر نے ماں نو فکر لگی پتر میرا تے دشمناں دے گھر تے پالدا ہے اللہ نے ماں نو تسلی کیویں عطا کیتی اللہ نے ارشاد فرمایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مُحَبَّةً مِّنِّي وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي پروردگار نے فرمایا اے موسیٰ بے شک تو فرعون دے بیڑے تے پیا پالنا ہے اللہ نے فرمایا اے میرا دل دشمن آ گئے پر اللہ نے فرمایا موسیٰ فکر نہ کری تو میری آنکھ دے سامنے اللہ نے فرمایا تو میری آنکھ دے سامنے نوجوان جس نے مکے دے کافران تیرے تے میرے نبی نے پتھر مارے نے نبی کریم علیہ السلام خون اقدس پہ نکلتا ہے سرکار دی جتیاں مبارک خون نال بھر گئیاں نے اللہ کریم دی قدرتی اکھ نے ویکھیا اج میرا یار پریشان ہے اللہ نے اس جگہ کبھی اپنے یار نہ حوصلہ عطا کیتا ہے اللہ نے فرمایا فاصبر لحکم ربک فانک بآیوننا اللہ نے فرمایا کملی والیا انہاں کافراں دے ظلماں تے صبر کری جائے انہاں دے پتھراں تے صبر کری جائے تو میری اکھیاں دے وچ وسنا ہے اللہ نے فرمایا تو میری اکھیاں دے وچ وسنا ہے جدوں موسیٰ دی واری آئی اللہ نے فرمایا اکھ جدوں یار دی واری آئی اللہ نے فرمایا اکھیاں جدوں موسیٰ دی واری آئی اللہ نے فرمایا اکھ دے سامنے جدوں یار دی واری آئی فرمایا تو تے اکھیاں دے وچ پیا وسنا فرمایا اکھ یار دیواری آیا تے فرمایا اکھیاں موسیٰ دیواری اللہ نے فرمایا اکھ دے سامنے تے یار دیواری فرمایا اکھیاں دے ویچ پہ وسنا ہے محبوبہ تو اکھیاں دے ویچ پہ وسنا ہے ایڈا سونا کتنا حسین ہوئے گا میرا ماہی کتنا سونا ہوئے گا جنہوں اللہ فرماوے کہ محبوبہ تو تے وسنے میری اکھیاں دے ویچے میرا جی کرتا میں کسی عاشق دے دربار تے لے چلا تے اندہ ترجمہ کروا کر دے ماں پڑھا بھائی سنی ماں دا پتر بولے سبحان اللہ اسے وہاں تے عاشق کہندہ ہے چک میم دا پردار فرمایا کملی والے آ انہاں کافران دے پتھران تے صبر کری جا تو میریاں اکھیاں دے وچ پیا وسنا ہے عزیزاں نے محترم ان سوچن والی بات اے وے کہ کائنات دے اندر او کیڑی جگہ ہے جتھے اللہ دی قدرت دی اکھ کوئی نہیں جنہوں سمجھ آ رہی ہوتے بولو نا اللہ فرمایا تو میری اکھیاں دے وچ وسنا ہے اللہ نے رسالہ فرمایا الذی یراک حین تقوم پروردگار نے فرمایا کملی والے تیرا جتھے بھی قیام ہوے میری قدرت دی اکھ تیرے مکھ تے رہندی ہے اللہ نے فرمایا کملی والے میں ہر ویلے تیرے ول ویکھدا رہنا ہے کائنات دے اندر تیری جگہ ہے جتھے اللہ دی اکھ کوئی نہیں تے اللہ فرماتا کملی والے تو میری اکھیاں دے وچ وسنا
دسنا چاہتا ہے کملی والا جتھے جتھے تیرا مکھ اوتھے اوتھے میری اکھ جتھے جتھے میری اکھ اوتھے اوتھے تیرا مکھ میں دنیا والے نوں دسنا چاہنا وا نہ رب محمد بابا کے نہ محمد رب کو لو الذی یراک حین تقوم فرمایا سونے تو جتھے بھی قیام کرے تو جس مقام تے بھی ہوئے میری قدرت دی اکھ تیرے مکھ تے رہندی ہے تے کائنات دے اندر او کیڑی جگہ جتھے اللہ دی اکھ کوئی نہیں اللہ دسنا چاہندا ہے محبوبہ جتھے جتھے تیرا مکھ اوتھے اوتھے میری اکھ جتھے جتھے میری اکھ اوتھے اوتھے تیرا مکھ میں دنیا والے نوں دسنا چاہنا نہ محمد رب تو واکھے نہ رب محمد تو واکھے نہ رب محمد تو واقعے عزیزان محترم اس بات میں تے اکثر بڑا کرنا او دا ہاتھ رب اپنا ہاتھ آکھے ہوے کافر جیڑا وکھ آکھے او دے نال اشارے کریم نے ارشاد فرمایا اگلی آیت پاک دے اس جز دے اندر اس آیت پاک دے آخری جز دے اندر اللہ خالق کائنات نے ارشاد فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ فرمایا کملی والا جو تو سجدہ کرنے والا دے بچ دورہ کرنا ہے نا سجدہ کرنے والا دے بچ پھرنا ہے نا محبوبہ میں اودوں بھی تیرے والے دیکھتا رہنا ہے اس سجدہ کرنے والے کیڑے نے مفسرین فرماندے نے کہ نبی پاک علیہ السلام جو سحری دا ویلا ہو جاندہ سی نا تہجد دا ویلا اس والے نبی پاک علیہ السلام بازاراں چ پھر دے سن تے حضور دا خیال اے ہوندا سی کہ میں اپنے صحابہ نو ویکھاں کدھر میرے صحابہ ستے تے نہیں گئے سحری دا وقت میرے صحابہ کدھر سو تے نہیں گئے پر یاد رکھا کہ جنہوں نے یار نے جگراتا دیتا ہوئے انہوں نے نیندرہ کتھے آنے آنے جنہوں نے جگراتا ماہی دیتا ہوئے انہوں نے نیندرہ نہیں آدیاں میں تے اکثر پڑھا کرنا گندہ رو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے تے میاں صاحب فرمایا سی نا کہ رات پوے تے بے دردانو نیند پیاری آوے پر درد مندانو یاد سجن دی پئی ستیاں آن جگاوے نبی پاک دا خیال انور اے وے کہ میں دیکھا تے صحیح سحری دا وقت تے کدھر میرے صحابہ ستے تے نہیں پر حدیث پاک کے چاندر جو سحری دا وقت ہو جاندہ سی او تہجد دا ویلا ہو جاندہ صحابہ دے گھراں وچوں صحابہ دے قرآن پڑھن دیاں آوازاں اس طرح آندیاں سن جس طرح شہد دیاں مکھیاں کٹھیاں ہو جان تے او کٹھیاں ہو کے جدو اڑ دیاں نے تے انہاں دے بھن بھناون دی آواز آندی صحابہ دے گھراں دے اندر قرآن پڑھن دی انج آواز آندی سی تے اللہ نے اس متعلق ارشاد فرمایا اللہ فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ اللہ فرمایا کملی والے جدو تو سجدہ کرنے والے میں دورہ کرنا ہے نا یعنی اپنے صحابہ میں پھرنا ہے اللہ فرمایا اسی اوٹوں بھی تیرے وال ویکھ دے رہنے ہیں لیکن قرآن مجید فرقان حمید سب تو پہلے مفسر نبی پاک علیہ السلام دے چچا حضرت عباس دے بیٹے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماتے ہیں کہ اس آیت پاک کی تفسیر اے نہیں اللہ نے ارشاد فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ پروردگار نے فرمایا کملی والے جدوں تو سجدہ کرنے والے کے دورہ کرنا ہے اللہ نے فرمایا میں اوٹوں میں تیرے والا ویکھ رہنا وا اللہ نے فرمایا جدوں سجدہ کرنے والے میں دورہ کرنا ہے حضرت ابن عباس فرماتے سب سے پہلا سجدہ کرنے والا حضرت بابا آدم علیہ السلام نے اللہ نے فرمایا کملی والے جدوں تو سجدہ کرنے والے کے دورہ کرنا ہے کہتے ہو تو بھی تیرے والے ویکھ رہنا وا اللہ فرمایا کملی والے جدوں تیرا نور آدم دے متھے چمکدا سی تے اوٹوں
فی الساجدین جدو او سجدہ کرن والے میں دورہ کردہ رہے نا محبوبہ حضرت ابن عباس فرماتے نے کائنات دے اندر سب تو پہلا سجدہ کرن والا انسان حضرت بابا آدم علیہ السلام اللہ فرمایا جدو او سجدہ کرن والا بیچ دورہ کرنا سنا حضور دا نور جدو باب آدم دی پشانی چمک رہے اللہ فرمایا محبوبہ میں اس سجدہ کرن والے بیچ بھی تینوں ویکھ دا رہا محبوبہ تیرا نور ٹر دیاں انبیاء وچوں حضرت عبداللہ دی پشت وچ آیا اللہ فرمایا کملی والیا میں تے اودوں بھی تیرے وال ویکھدا رہندا ساں اللہ فرمایا سونا جدو تو آمنہ دی گودی وچ آگے ایتھے بھی میں تیرے والی ویکھدا رہنا وا عزیزان محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں انہاں ماپیاں دی عظمت میں بیان کرن لگا جنہاں ماپیاں دی وجہ تو اللہ نے تیرے میرے ماپیاں نوں عظمت عطا کیتیاں نے حضور دے ابو جی دا نام حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عبداللہ دا معنی ہوندا ہے اللہ دا بندہ اور آپ دی امی جان دا نام حضرت آمینہ رضی اللہ تعالیٰ آمینہ دے تین معنی باندے آمینہ دا ایک معنی ہے امن والی ایک معنی ہے امانت والی اور ایک معنی ہے ایمان والی ایمان نہ دسو یار جدہ نا ایمان والی ہوگی ان دے ایمان تے جدہ بندہ شک کرے ان دے ایمان دے پلے کی رہ جاتا ہے جدہ نا ایمان والی ہوگی عزیزان محترم لوگ کہتے معاذ اللہ نبی دے ماپے مشرکین سن پر اللہ فرماتا ہے مشرکین نہیں سن ساجدین سن سجدہ کرنے والے سن مشرکین نہیں سن اور اے بھی یاد رکھا جائے اللہ کریم ارشاد فرمائے اللہ عالم حیث یجعل رسالتا اللہ فرمائے اللہ نو بہتر پتا کہ اللہ نے اپنی رسالت نو کتھے رکھنا ہے اللہ فرمائے اللہ نو بہتر پتا ہے کہ اللہ اپنی رسالت نبوت نو کتھے رکھن لگا ہے میں اور آسان کراں سادہ گل کراں تاکہ ہر بندے نو سمجھ آ جائے آج ساڑھے پنڈا تھاما تے ساڑھیاں مائیاں وڈیریاں جدو برتن دھوندیاں نے نا بھائی بالٹی یا کوئی ڈول یا کوئی مٹکا مائی دھوندی ہے تے بار بار صابن لگا کے بار بار کلمہ پڑھ دی نالے درود پڑھ پڑھ کے اس برتن نو پاک کر دیئے اس مائی نے پوچھا جے اماں جی بار بار درود پڑھ دیاں ہوتے کلمہ پڑھ کے انہوں پاک کر دیاں گل کیے تے او مائی وڈیری پنڈا تھاوان دے رہن والی بھی بول کے آکھے گی اس واسطے انہوں پاک کرنیاں کیونکہ اے دے وچ دودھ پاؤنا تے دودھ رب دا نور ہوندہ ہے دودھ رب دا نور ہوندہ ہے یار ایمان نہ دسو دنیا دار تے پنڈا دے رہن والی سادی جی مائی نو پتا ہے کہ دودھ رب دا نور ہے تے نور کیڑے پانڈے جے پاؤنا چاہی دا ہے تے رب نو نہیں سی پتا کہ میں اپنا نور محمد کس برتن میں چے رکھنا ہے رب نو نہیں سی پتا کہ میں اپنا نور محمد کس شکم میں چے کس ماند شکم میں چے رکھنا ہے اللہ نو نہیں سی پتا عزیزان محترم اگلی آیت پاک پڑھا بھائی آج میری تقریر تے انہیں سبحان اللہ بولنی ہے جڑا امی نو امی جی تے ابو نو ابو جی کہنا ہے میں تے اکثر کہنا جنہوں اپنے ماں باپ دی عظمت دا نہیں نہ پتا انہوں محمد دے ماں پہ دی عظمت دا بھی کتھے پتا ہوئے گا جنہوں حضور دے ماں پہ نال جنہ پیارے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ پروردگار نے فرمایا کملی لا لیا او لوگ جڑے اللہ نے فرمایا کملی لا لیا او لوگ جڑے اتباع کر دے اس رسول جڑا رسول بھی نبی بھی امی بھی اللہ نے اپنے یاد حسن بیان کیتا ہے اللہ نے اپنے یاد لقب بیان کیتا ہے اللہ نے فرمایا دنیا والے میرا یار امی نبی ہے نوجوان مفتی احمد یار خالمی گجراتی فرما دے لے امی لفظ امی جو نکلے آئے امد امان اللہ نے فرمایا دنیا والے میرا یار جڑا ماں والا نبی ہے عرض کی دیا نبی سارے ماما والے عرض کی دیا جنہ باپ کوئی نہیں پر مات عودی بھی ہے او حضرت عیسیٰ علیہ السلام دی دعوت عرض کی دیا نبی سارے امام
نبی الامی. امی دا ایک ترجمہ لوگوں نے کیتا، امی دا لوگ ترجمہ کر دینے کہ ان پڑھ معاذ اللہ. نبی پاک نو او لوگ کہندے نے کہ نبی پاک ان پڑھ سن معاذ اللہ. امی دا اے ترجمہ کر دینے، لیکن امی دا اے معنی تے ترجمہ نہیں، ان پڑھ نہیں، بلکہ ساڑھے علماء نے امی دا معنی کیتا بے پڑھیا، جڑا کسی استاد کو نہیں پڑھیا، کسی دنیا دار دے سامنے میرے نبی نے زان میں تلمز طے کر کے بے کہ الف با تا سا نہیں پڑھیا. اے او نبی ہے، فرمایا جڑا ماں والا نبی ہے. مفتی احمد یار خنیمی گجراتی نے ایدی تفسیر کی تھی، آپ فرماتے نے لفظ امی نکلے امی چوں، تے ام دا معنی ہوندہ ہے ماں. اللہ فرمایا اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے. تو ہنو یاد ہے کہ نہیں یاد؟ میں پورے 2 جمعے صرف لفظ امی دی تفسیر تے عرض کیتے سن. پورے 2 جمعے دی خطبات میں صرف لفظ امی تے پڑھائے سن کہ امی کنوں کیا جاندہ ہے. اللہ کریم نے ارشاد فرمایا کہ او نبی ہے جڑا ماں والا نبی ہے. عرض کیتے یا اللہ نبی تے سارے ماما والے. اللہ فرمایا جی میں نبیاں بچ محمد ورگا نبی کوئی نہیں، ایمیں ماما بچ آمنہ ورگی ماں کوئی نہیں. عزیزان محترم اگلی آیت پاک پڑھا بھائی. شیرہ تے سبحان اللہ بول دیو، قرآن پڑھن لکھے سبحان اللہ بولیا کرو. میں آج قرآن زیادہ پڑھ رہے ہیں تاکہ کوئی بندہ اے نہ کہے میلاد آیا تے سننی بس شعر ہی پڑھ دینے، قرآن تے پڑھ دے نہیں. سنیے قرآن، ہاتھ جا کے بولیو سبحان اللہ. اللہ نے رشان فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ. پروردگار نے فرمایا دنیا والے اے او رسول جڑا تواڈے وچ آیا ہے. اللہ نے فرمایا جڑا تواڈے وچ ہی ہے. اللہ نے فرمایا لقد جاءکم رسول. اما عائشہ صدیقہ تے حضرت سیدہ فاطمہ الزہرا اس انفسکم نو انفسکم بھی پڑھ دیاں نے. انفسکم دا مطلب ہے اے او رسول جڑا نفیس ترین رسول اے او رسول. اللہ نے فرمایا جڑا نفیس ترین رسول. اللہ نے فرمایا کملی والے تو ایڈا نفیس ہے. اللہ نے فرمایا دنیا والے میرا یار ایڈا نفیس ہے. ایڈے پتر بھی نفیس نے، ایڈیاں بیٹیاں بھی نفیس نے. اللہ نے فرمایا ایڈیاں بیویاں بھی نفیس نے. ایڈے ابا اجداد بھی نفیس نے. ایڈا دادا بھی نفیس ہے. ایڈا بابا بھی نفیس ہے. ایڈی ماں بھی نفیس. اللہ فرمایا اے اور رسول آیا ہے جڑا نفیس ترین رسول ہے. اے لفظ ہے کہ انفسکم، لیکن اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک انو انفسکم بھی پڑھ دیا سن. انفسکم دا معنی نفیس ترین. اللہ فرمایا اے او رسول ہے جڑا نفیس ترین رسول ہے. فرمایا اے ایڈا نفیس رسول ہے. فرمایا ایدیاں بیٹیاں بھی نفیس، اندے پتر بھی نفیس، ایدیاں بیویاں بھی نفیس، اندے اباؤ اجداد بھی نفیس، اندہ دادا بھی نفیس، اندہ بابا بھی نفیس، اندی ماں سیدہ آمنہ بھی نفیس. عزیزان محترم لوگ کہتے ہیں کہ ماذا اللہ مشرکین سن. اللہ فرما رہے نہیں نہیں نفیس سن. اگلی آیت پاک پڑھاں بھائی. بولو بولو سبحان اللہ. پہلے سنیے قرآن انشاءاللہ، اس کے بعد میں عرض کرنا کہ حضور دے والدین دی عظمت کیویں اللہ نے. یقین کرو اگر میں قرآن پڑھ کے حضور دی ماں باپ دی عظمت بیان کرنا تو میں ڈھیر لگا دے میں قرآن دی آیات پڑھن تے. اللہ نے رشاہ فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسول. پروردگار نے فرمایا تحقیق تواڈے وچ او رسول آیا ہے. اللہ نے فرمایا میں مومناں تے احسان پیا کرنا کہ انہاں وچ میں اپنا رسول پیا بھیجنا. اللہ نے فرمایا میں مومناں تے احسان پیا کرنا کہ انہاں وچ میں اپنا رسول پیا بھیجنا. نوجوان جملے تے غور کرے اللہ نے فرمایا میرا یار مومنہ دے بچی آیا ہے. آج 1500 سال گزر گئے تو میں اسی مومن بڑھ گئے ہیں. اس آواز سے اسی مومن ہے کیونکہ سادے بچ رسول آیا ہے. سادے بچ رسول آیا ہے. جنہاں بچ رسول آیا آج 1500 سال گزرے کے بعد او کہتا میں مومن تے ایمان والا ہاں.
اسی ایمان والے کیونکہ ساڈے وچ رسول آیا رسول ساڈے وچ آیا تے اسی ایمان والے تے مومن اس ماں دا رتبہ کڈا کو ویگا جن دے وچ سب تو پہلے آیا ہے بھائی جن دے وچ کملی والا سب تو پہلے آیا عزیزاں نے محترم میں لے چلا کسی عاشق دے دربار تے بولو سبحان اللہ تسی ہاتھ چوک کے سبحان اللہ نہیں بول دے میری تسلی نہیں ہوندی بھائی میں ڈر جانا کدھر تانوں نیند نہیں آ گئی بھائی باہر والے بھی بولو سبحان اللہ اس وانتے عاشق کے اندر تیبہ جیسا کوئی نہیں تیبہ جیسا کوئی نہیں تیبہ جیسا کوئی نہیں سارے مل کے مائیا پڑھ لو میرا تے اے جی کردہ اللہ کرے اللہ تو ہانو بھی مدینے لے جاتے میں انہوں بھی لے جائے اسی مدینے جائیے تے گنبد خضرا دے سائے دے نیچے بیٹھ کے اسی سیریاں تے افطاریاں کریے تے اوتھے بیٹھ کے میں پھر تو ہانو اے مائیا سناوا کہ تیبہ دی چھاں کوئی نہیں تے تسی پھر پڑھو گے رل کے بھائی سارے مل کے پڑھیا جے تیبہ دی چھاں کوئی نہیں تیبہ ماں دی انی عظمت جڑی رسول اللہ دی ماں دی عظمت ہے کائنات دی ماں اگر عزت ملی تو رسول اللہ دی امی دی وجہ تو عزت ملی گرامی قدر حضرات اللہ فرماندہ ہے کہ میں مومنہ تے احسان کیتا کہ انہاں وچ اپنا رسول بھیجیا 1500 سال تو بعد اسی ایمان کرنے کہ اسی مومنہ کیونکہ ساڑھے وچ آیا اس ماں دی کنی کو عظمت ہے جن دی گودی جو سب تو پہلے رسول آیا پھر او ایمان والی نہیں جن دے گودی وچ کملی والا سب تو پہلے آیا اور میں اذان کر کے عرض کر دیواں امام ابن دہلان رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرما دینے آپ فرما دینے کہ جس ویلے اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ توجہ ہے ترک دے لوگ انہوں نے یہ کہاوت ہے وہ کہتے ہیں کہ جس نماز دے اندر جماعت ہو رہی ہوئے نماز پڑھ دے ہون تے پچھے بچیاں دا ہلکا ہلکا شور نہ ہوندہ ہوئے ترکی لوگ کہتے ہیں کہ اس قوم دا آن والا مستقبل کوئی نہیں ہوندہ کیوں؟ کہ جنہاں نے اپنے بچوں نے مسجد نہیں لے کے اونا قرآن واسطے نہیں لے کے اونا انہوں نے بچوں نے قرآن دا حافظ تے عالم نہیں بننا کوشش کرے کرو کہ اپنے بچے نو مسجد چ لے کے آیا کرو نکے نکے بچے مسجد چ آؤندے نے نا میرے وڈے حضرت صاحب آپ دا چھوٹا جب بیٹا سی تے آپ نے جدوں بھی قبرستان جانا تے پتر نو نال لے کے جانا ایک دن مریداں نے پوچھا ہونا کہ حضور اے بچہ تے چھوٹا ہے اینو تے پتہ نہیں قبرستان کی ہوندا ہے اینو قبرستان کیوں لے کے جاندے ہو تے آپ نے فرمایا اس واسطے قبرستان لے کے جانا کہ بچہ میرے نال جاندا آوندا رہے گا تے بچے نو خبر ہو جائے گی کہ میرا باپ اپنے باپ دی قبر تے جاندا سی کل نو میں بھی مر گیا تے میرا پتر بھی میری قبر تے آیا کرے گا جویں دا بچہ نو تسی تربیت کر دیو گے جس طرح دی بچہ اس طرح دی ہوئے گا یہ جاگ دے تو میں مڑ واپس لے چلنا امام ابن دہلان فرماتے ہیں کہ جدوں اماں حلیمہ سعدیہ حضور نو لین آئیاں نا تے سرکار نو اماں حلیمہ نے اپنی ڈاچی اپنی اونٹنی دے اوپر بٹھا لیا تے اونٹنی ٹرن لگی نا تے آپ فرماتے ہیں اس اونٹنی نے کعبے والے منہ کر کے تے 3 واری سجدہ کیتا اس اونٹنی نے جڑی اونٹنی تے کملی والے سوار ہو گئے اس اونٹنی نے کعبے والے منہ کر کے تے 3 مرتبہ سجدہ کیتا تے انہیں عرض کیتی یا اللہ میں کیڑے منہ نال تیرا شکر ادا کراں یا اللہ میرے ورگی کوجی واسطے نبیوں دا امام آ گیا ہے میرے ورگی کوجی واسطے نبیوں دا امام آ گیا میرا جی کردا کہ میں اندا رنگ حضرت پیر باہو کولوں کروا کے دیواں تانوں بھائی بولو مینوں نہیں سی پتہ کہ تسی ایڈا اونچا بھی بول لیندے ہو
تے پیرے باؤں فرماندے نے میں کو جی سوارے ہو گئے اس یوٹی نے کعبے والے منہ کیتا ہے نالے تین بار سجدہ کر دیئے عرض کر دیئے ربا کیڑے منہ نے تیرا شکر ادا کرا ہے اج میرے مرگی کو واسطے نبیوں دا امام آیا ہے امام ابن دالان فرما دے جیسے اونٹ دے کملی والا آ جائے جیسے اونٹ دے کملی والا سوارے ہو جائے پاویں دو گھڑیاں سوارے ہو جائے اس اونٹ نوں تے پتہ ہے کہ میں کدھر منہ کر کے سجدہ کرنا ہے تے جیسے آمنہ وچ کملی والا 9 مہینے وسدا رہیا ہوے پھر سامان نہیں سی پتا کہ کدھر منہ کر کے سجدہ کرنا جیسے اونٹ تے کملی والا 2 گھڑیاں بہ جائے اس اونٹی نوں تے اے پتہ کہ میں کعبے والے منہ کر کے سجدہ کرنا ہے تے جس ماں دے پیٹ چ 9 مہینے کملی والا وسدا رہیا ہوے اس ماں نوں نہیں سی پتہ کہ میں کدھر منہ کر کے سجدہ کرنا لوگ کہندے معاذ اللہ مشرکین سن اللہ فرماتا ہے نہیں نہیں وہ ساجدین سن وہ سجدہ کرنے والے سن بتاں نوں سجدہ کرنے والے نہیں رب نوں سجدہ کرنے والے سن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک حضور نے ارشاد فرمایا کہ اللہ نے میرا نور پاک پشتاں وچوں اور پاک رحمہ وچوں منتقل کر کے میری ماں تک بھیجے وہ پاک پشتاں تے پاک رحمہ وچوں ہوندا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نور آ رہا ہور آسان کراں آج اسیں اپنے بچے نوں حفظ کرنے واسطے مدرسے داخل کروائیے بچہ اگر ذہین ہوئے اچھے ذہن والا ہوئے بچہ 1 سال یا 1.5 سال کے اندر قرآن پاک میں حفظ کر لیندے اگر بچہ نالائق بھی ہوئے گوند ذہن بھی ہوئے تے 3 ساڑھے 3 سوا 3 سال کے اندر بچہ قرآن پاک حفظ کر لیندے نبی پاک نے فرمایا جدو کسی دا بچہ حافظ قرآن بن جاندا ہے تو اللہ قیامت والے دن او دے ماپے نوں نور دے تاج عطا کر دے جدو اللہ انہوں کل قیامت نوں نور دے تاج عطا کرے گا نا حافظ قرآن دے والدین نوں تو حضور نے فرمایا کہ نبی اس ویلے اللہ کو پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے تے تسی سبحان اللہ ان دے گھر جا کے بولے آ جائے یا اللہ اے کیڑے نبی نے اللہ فرمائے گا اے نبی نہیں ہے یا اللہ پھر ایک کون لوگ نے جنہوں نے ایڈے نور دے تاج عطا کیتے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ فرمائے گا اے او لوگ نے جنہاں دنیا تے رہ کے اپنے بچوں قرآن حفظ کروایا سے نوجوانوں میں دسنا اے چناوا آج کو دنیا دار بندہ اپنے بچوں قرآن حفظ کروا دے نبی کریم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ دے ماپے نور دے تاج عطا کرے گا نوجوان جدا بچہ قرآن حفظ کرے اللہ انہوں دے نور دے تاج عطا کردا ہے ان دے ماپے دی کتنی کوئی شان ہوے گی جس محمد سینے دے 23 سال قرآن نازل ہوتا رہا اس ماں تے باپ دی اس ویلے کتنی کوئی شان ہوے گی یار
جنہاں دے پتر محمد دے 23 سال قرآن نازل ہوندا رہا اللہ او قیامت دے دن حضور دے ماپے نو کیویں دے تاج عطا کرے گا انہاں نو کیسیاں عظمتاں عطا کرے گا کیسیاں شاناں عطا کرے گا ایک قرآن کی ہے اللہ نے ارشاد فرمایا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ اللہ فرماندا اے او قرآن ہے اگر اس قرآن نو اسی پہاڑ تے نازل کر دے تے اللہ فرمایا پہاڑ پھٹ جاندا ریزہ ریزہ ہو جاندا اس قرآن دے بوجھ نو برداشت نہ کر سکدا اس قرآن دے نور تے تجلیات نو برداشت نہ کر سکدا اللہ فرمایا پہاڑ بھی پھٹ جاندا جدو کسے شے نے اس قرآن دا بوجھ نہ چکیا تو اس قرآن دا بوجھ محمد دے سینے نے اٹھا لیا اللہ فرمایا نزل علی قلبک اللہ فرمایا اے او قرآن ہے کہ جنہوں اسا محمد دے سینے تے نازل کیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں نبی کریم علیہ السلام دے 23 سال قرآن نازل ہوندا رہیا کسے بھی چیز نے قرآن دے نور دا بوجھ نہ چکیا پر کملی والے دے سینے نے قرآن دا بوجھ اٹھا لیا پورے 23 سال نبی کریم دے سینے دے قرآن نازل ہوندا رہیا نوجوان قرآن نبی دے سینے وچ نبی آمنہ دی گودی وچ آیا نوجوان میرے جملے تے غور کرے آجے قرآن محمد دے سینے وچ محمد آمنہ دی گودی وچ میں ہور آسان کر کے عرض کر دے اسی الماری کھول لینے اسی قرآن کر لینے اسی قرآن پڑھنے لگنے اسی قرآن بعد چمنے گلاف پہلے چمنے قرآن محمد دے سینے تے محمد آمنہ دی گودی وچ قرآن پڑھنا ہوگے تے اسی قرآن چمن تے پہلے گلاف چمنے وہ بولو تے صحیح کیوں چمنے کہ اس غلاف دی نسبت قرآن نہ ہو گئی ہے جس غلاف جس کپڑے دی نسبت قرآن نہ ہو جائے اسی قرآن بعد تے چمنے تے وہ کپڑا پہلے چمنے اس ماں دی کنے کو عظمت ہوئے گی جن دی گودی وچ کملی والا ہے جن دی گودی وچ کملی والا آیا اور آسان کراں ایک کی پٹھا ہوئے ایک کی زمین ہوندی ایک کی تھپیرا ہوندہ اٹھاں بنا رہے ہیں اسے مٹی دے نال اسے سچے دے نال اٹھ بنائی جا رہی اٹھاں بن جاندیاں اسے ایک پٹھے وچ پک جاندیاں نے تے کچھ اٹھاں ایسیاں ہوندیاں او آ کے واش روم وچ لگ جاندیاں نے تے کچھ اٹھاں ایسیاں ہوندیاں نے او مسجد وچ لگ جاندیاں نے جڑیاں اٹھاں واش روم وچ لگ جان اوتھے جُتی لا کے نہیں جا سکدے تے جڑیاں مسجد وچ لگ جان ایتھے جُتی پا کے نہیں آ سکدے پتہ لگ گیا نسبت اوقات بدل دیندی ہے نسبت اوقات نو بدل دیندی ہے اس ماں تے باپ دی کنے کو عظمت ہوئے گی جنہ دی نسبت رسول نال ہو گئی جنہ دی نسبت رسول اللہ نال ہو گئی گرامی قدر حضرات اللہ دے نبی حضرت سیدنا یوسف علیہ السلام آپ دا تُسے قصہ تفصیل نہ سماعت کیتا پورے 3 مہینے دے جمعۃ المبارک دے خطبات دے اندر میں قصہ یوسف علیہ السلام عرض کیتا تو ہم نے یاد ہے جس ویلے پراواں نے یوسف نو لیا کے خوہ وچ سٹیا امام غزالی فرماندے نے کہ جس ویلے یوسف علیہ السلام اس خوہ دے اندر آئے سن سے 3 دن آپ خوہ دے اندر رہے کتنے دن 3 دن یوسف علیہ السلام اس خوہ وچ رہے تے اللہ دی رحمتاں دے فرشتے آ کے اس خوہ دا طواف کردے سن جس خوہ وچ یوسف علیہ السلام آ جان اس خوہ دا تے آ کے فرشتے طواف کردے نے تے آمنہ تے او وچ جن دے وچ کملی والا آیا جس خوہ وچ یوسف نبی آ جائے اس خوہ دا تے فرشتے طواف کرن تے جس آمنہ دے شکم وچ کملی والا آیا پھر او دا فرشتے طواف نہیں کرنا ہوندے ہونگے بلکہ میں دلیل دے طور تے عرض کراں امام سیوطی فرماتے نے کہ سیدہ آمنہ فرمادیاں نے حکم اطہر دے اندر آپ فرمادیاں میں اپنے ویڑے چ بیٹھی سان تے میں دیکھ دی سان کہ روزانہ سفید رنگ دے پرندے آوندے نے آ کے تے میرے گھر دا طواف کر دے نے سفید رنگ دے پرندے آ کے میرے گھر دا طواف کر دے میرے سینے دے سامنے اڑ دے رہندے نے شام پیندی تے چلے جاندے صبح ہوندی تے پھر آ کے امام سیوطی فرماتے ہیں کہ دراصل او پرندے نہیں سن اللہ دی رحمتاں دے فرشتے سن او ویکھن آندے سن کنے کو دیر باقی رہ گئی کدوں آمنہ دا چاند چڑھے گا کدوں کائنات روشن ہوے گی تے اسی ویکھاں گے
کدو کملی والا آوے گا تے کائنات نو روشنیاں بخشے گا، اس کائنات نو کملی والا نور بخشے گا تے اسی کملی والے والے ویکھاں گے تے میرا ایمان یوں بھی کہندے ہون گے چڑھ وچ نا کر روشنائی انگوٹھی دے اندر اسی کوہ نور ہیرا لگا دئیے تے انگوٹھی دی قیمت زیادہ ہو جاندی اگر اوہی کوہ نور ہیرا امیر لوگ شہزادے لوگ اپنے بٹنہ دی جگہ تے استعمال کرن تے اس کپڑے دی قیمت زیادہ ہو گئی پتہ لگ گیا کوہ نور ہیرا اگر انگوٹھی وچ آ جائے انگوٹھی دی قیمت زیادہ ہو جاندی اوہی کوہ نور ہیرا مار کر پین دے اندر آ جائے پار کر پین دے اندر اگر آ جائے تو اس پین دی قیمت زیادہ ہو جاندی تے جس آمنہ دی گودی وچ محمد ورگا ہیرا آ جائے اس آمنہ دی گودی وچ محمد ورگا ہیرا ہوئے اس آمنہ دی عظمت نو کون پہچان سکتا ہے اس آمنہ دی عظمت دا اندازہ کون کر سکتا ہے ایک دن اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام آپ دا تخت ہوا وچ پرواز پہ کردہ سی آپ اللہ دے ایسے برگزیدہ نبی سن کہ آپ دا تخت ہوا چے پرواز کردہ سی پرندے بھی نال اڑ دے سن تے جنات بھی تے انسان بھی نال اڑ دے سن ایک مہینے دا سفر آپ ایک دن چے فرما لیں دے سن اللہ دے نبی سلیمان دا تخت اڑا جا رہے تے زمین تے ایک مائی کھڑی تے تخت والے وے کے تے سلیمان دی شان والے وے کے کہنے لگے کڈیاں شانہ والی او ماں جدہ پتر سلیمان ہے کڈیاں عظمتاں والی ماں وے گی جدہ پتر سلیمان نبی ہے آپ نے آواز دے کے فرمایا اماں میری ماں دے صدقے تے واری پہ جانی حالے تو محمد دی ماں ویکھی کتھے وے حالے تو محمد دی ماں کتھے ویکھی ہے ایک دن حضرت عیسیٰ علیہ السلام بھی اپنے امتیاں چے بیٹھ کے تقریر پہ کر دے سن خطبہ ارشاد فرما رہے لوگ آپ دی تقریر سن کے تے آشش پہ کر دینے تے کول اوتھے مائی کھڑی سے انہیں اکھا صدقے جاواں اس ماں تو کڈے نصیباں تے مقدرہ والی او ماں جندہ پتر عیسیٰ روح اللہ تے حضرت عیسیٰ علیہ السلام بھی ادھو فرمایا سے کہ عیسیٰ ول ویک کے عیسیٰ دی ماں دے صدقے تے واری پی جانی حالے تو محمد دی ماں دی عظمتاں کتھے ویکھیاں نے کدھر محمد دی امی دی عظمتاں ویکھ لویں دو جگ محمد دی امی دی قدمت واردے میں اس وقت عاشق بول کے کہندہ سارا پاک مریم پاک آسیتوں شان آمنہ پاک دی ود گئی تو ود سردار ہو رکی آکھا کہ جلال نو عرشاں تے صد اللہ دے نبی حضرت یونس علیہ السلام جس والے آئے نا مچھلی دے پیٹ دے اندر توجہ ہے
40 دن تک اللہ دے نبی حضرت یونس مچھلی دے پیٹ چ رہے. انشاءاللہ کدی وقت ملا تے اسی پورا یونس علیہ السلام دا قصہ عرض کران گے. حضرت یونس علیہ السلام 40 دن مچھلی دے پیٹ چ رہے نا تے اللہ پاک نے فرمایا مچھلی اے میرا نبی تے سنبھال کے رکھی, میرے نبی نو سنبھال کے رکھی. اللہ کریم نے فرمایا اللہ دے نبی یونس علیہ السلام 40 دن مچھلی دے پیٹ چ رہے. 40 دنوں دے بعد اللہ دے نبی یونس علیہ السلام نے اللہ دی بان کے دعا کی تھی, عرض کی تھی لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. پروردگار نے فرمایا جے کدھر میرا نبی یونس اے میری بارگاہ چ دعا نہ کردا, جے کدھر اے آیت کریمہ نہ پڑھ دے, اللہ نے فرمایا میرا نبی یونس مچھلی دے پیٹ چ رہندا. اللہ نے نبی یونس علیہ السلام 40 دن مچھلی دے پیٹ چ رہے نے. اللہ کریم نے اس ویلے یہودیوں کو حکم فرمایا, اللہ نے فرمایا تسی ہفتے بھر دن مچھلیاں دا شکار نہیں کرنا, تسی ہفتے بھر دن مچھلیاں نہیں پکڑنیاں. عرض کی یا اللہ وجہ کی مفتی احمد یار خان مقدراتی فرما دے دراصل وجہ اے سی جدوں ہفتے دا دن آ جاندا سی کائنات دیاں ساریاں مچھلیاں آ کے اس مچھلی دی زیارت کردیاں جس مچھلی جو حضرت یونس علیہ السلام وسلے ہفتے والے دن اللہ فرمایا تسی یہودیوں شکار مچھلیاں دا نہیں کرنا, ہفتے نو مچھلیاں نہیں پکڑنیاں. یا اللہ کیوں؟ مفتی احمد یار خنیمی فرماندے نے کہ ہفتے والے دن کائنات دیاں ساری مچھلیاں کٹھیاں ہو کے تے اس مچھلی دی زیارت کرنا ہوندیاں سن. جس مچھلی دے پیٹ تے اللہ دے نبی یونس رہے نے, جس مچھلی دے پیٹ دے اندر اللہ دے نبی حضرت یونس علیہ السلام رہے 40 دن, اور جس مچھلی دے پیٹ چ یونس 40 دن رہ کے آوے. پھر اگلی بات اس مچھلی نے عرض کی تھی یا اللہ میرا انعام کی ہے, میں 40 دن تیرے نبی نو اپنے پیٹ چ رکھے ہے تے محفوظ رکھے ہے, میرا انعام. اللہ نے فرمایا اسی اپنے قدرت دے کارخانے وچ کام کرن والے مزدوراں نو اجر تھوڑا نہیں دیندے, اجر بھی اسی ودھیرا دینے. عرض کیتی یا اللہ میرا اجر کی ہے. اور اے بھی یاد رکھا جے کائنات دے اندر کوئی بھی حلال جانور ہوے جنی دیر تک چھری پھیر کے ذبح نہ کریے حلال نہیں ہوندا. تے اللہ نے مچھلی نو اے عظمت عطا کی تھی کہ مچھلی نو چھری نام ہی پھرو تے مچھلی حلال ہی حلال ہے, مچھلی نو ذبح نہیں نہ کرنا پیندا. اللہ نے فرمایا تینوں انعام اے دیتا کہ تینوں میں چھری قیامت تک نہیں لگن دیواں گا, کیونکہ تو 40 دن میرے نبی یونس نو اپنے پیٹ چ رکھیا. اور جڑی مچھلی 40 دن یونس نو پیٹ چ رکھے اس مچھلی نو تے اللہ چھری نہیں لگن دیندا. جس سیدہ آمنہ نے 9 مہینے محمد نو پیٹ چ رکھیا, رب دوزخ دی اگ کیویں لگن دے گا؟ جس سیدہ آمنہ نے 9 مہینے تک حضور علیہ السلام اپنے پیٹ سے رکھیا, اللہ کریم انہوں دوزخ دی آگ کیویں لگن دے گا؟ میرے کو بڑی طویل داستان ہے لیکن وقت پر ختم ہو گیا. حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی نے آپ ایک مرتبہ سفر تو واپس آئے تو حضور دی بارگاہ چ آ کے عرض کی تھی کملی والا میں ملک انطاکیہ دے اندر گیا سا. اس ملک دے اندر میں گیا تے اوتھے بہت بارش ہوئی. نبی پاک نے فرمایا تمیم وجہ اے وے کہ اس شہر دے اندر ایک پہاڑ ہے, اس پہاڑ دے اندر ایک غار ہے. فرمایا اس غار دے اندر حضرت موسیٰ علیہ السلام دے تھوڑے جے تبرکات پئے نے. اس پہاڑ دی غار دے اندر اللہ دے نبی موسیٰ دے کچھ تبرکات پئے نے. تے فرمایا بدل جدوں بھی اون دے اوپر تو گزردا اپنی رحمتاں برسا کے گزردا ہے. جس شہر دے پہاڑ دی غار دے اندر موسیٰ دے تحفے ہون, موسیٰ دے تبرکات ہون, اوتھے تے رب دیاں رحمتاں وسدیاں نے. تے جدوں کملی والا سیدہ آمنہ دے ویڑے چ وسدا ہوے گا رب دیاں کیویں دیاں رحمتاں وسدیاں ہون گیاں, ادھر رب دیاں رحمتاں کیویں دیاں وسدیاں ہون گیاں. جنگ احد دے اندر جو حضور علیہ السلام دا دانت مبارک زخمی ہویا, شہید ہویا, حضور دا خون مبارک نکلیا. حضرت مالک بن سنان نو حضور نے خون دے کے فرمایا جا اوتھے رکھ کے آ میرا خون جتھے کسے دی نظر نہ پوے. حضرت مالک بن سنان گئے جا کے خون مصطفیٰ نو پی لیا تے واپس آئے. حضور نے فرمایا میرا خون کتھے رکھ کے آیا ہے؟ عرض کی تھی کملی والیا میں اوتھے رکھ کے آیا جتھے کسے دی نظر نہیں پین لگی سونے ہاں, میں اوتھے رکھ کے آیا. نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ کسی نے ٹردا پھردا جنتی ویکھنا ہے.
کملی والے بسا دے جوڑا پھردا جنتی ویکھنا فرمایا کہ میرے مالک بن سنان دی زیارت کر لو اے میرا صحابی ٹردا پھردا جنتی ہے عرض کیتی کملی والے ایندا کمال کی نبی کریم نے فرمایا کہ رگت محمد دا خون آ گیا ہے اس آواز کے نا اے ٹردا پھردا جنتی ہے نوجوانو ایمانداری نال دسیا دے جو یہ رگت محمد دا خون آ جائے او تے جنتی ہے او نامہ پہ بھی کن کو شان ہوے گی جنہ دا خون محمد یا رگت پیا دوڑدا کنے کو شان ہوے گی جنہ دا خون محمد یا رگت چ دوڑدا ہے تو ہانو اے بھی یاد ہے کہ یہودیاں کو جڑا صندوق سی میں تقریباً پچھلے جمعہ غالباً عرض کیتا شمشاد دی لکڑی دا بنیا او صندوق یہودیاں دے کول یہودی اس صندوق نو سامنے رکھ کے دعا کر دے جڑی چیز دی لوڑ ہوندی او دا وسیلہ پا کے دعا کر دے اللہ قبول کر دے بارش نہیں آ رہی یا اللہ اس صندوق دا وسیلہ پا کے دعا کرنے بارش عطا کر اللہ بارش دیندا ہے اس صندوق دا وسیلہ پا کے عرض کر دے یا اللہ پتر عطا کرتے اللہ پتر عطا کر دے عرض کر دے یا اللہ رزق چ برکت فرما اللہ اس صندوق دے وسیلے نال دعا قبول کر کے برکت دیندا ہے علماء فرماتے ہیں کہ اس صندوق دے اندر حضرت موسیٰ علیہ السلام دا عصا مبارک آپ دیاں جتیاں مبارک تے او منو سلوا دے چند ٹکڑے سن جڑے پکے پکائے کھانے آسمانوں تو نازل ہوندے سن اس صندوق دے اندر حضرت موسیٰ علیہ السلام دیاں جتیاں مبارک سن تے اللہ دا قرآن کہندا کہ اللہ دی رحمتاں دے فرشتے اس صندوق نو اپنے موڈاں تے چک کے پھردے رہندے سن جس صندوق دے اندر اللہ دے نبی حضرت موسیٰ دیاں جتیاں ہون انہوں تے فرشتے موڑاں تے چک کے پھر دے رہندے نے اس ماں دی کنی کو شان ہوئے گی جڑی 9 مہینے حضور نو پیٹ چ چک کے پھر دی رہی ہے اس ماں دی کنی کو عظمت ہوئے گی آخری گل سناواں تے جاگ رہے ہو سارے تے ربیع الاول شریف آ گیا ہے تسی ذرا پریکٹس کر لو ہاتھ چا کے نعرہ بھی مار لو 12 ربیع الاول شریف آ رہا ہے جلوس بھی انشاءاللہ کرنا ہے حضور دے نام دی نعتاں بھی پڑھنیاں نے تے نعرے بھی مارنے نے تے اپنے اپنے گھراں نو بھی سجانا ہے سجاؤ گے نا بھی اپنے اپنے گھراں نو ساڑھے گھر پتر پیدا ہوئے تے کنیاں خوشیاں کرنے ہیں بھی اسی مٹھائیاں تقسیم کرنے کدرے دیگاں لاؤنے ہیں کدرے محفل میلاد کروانے ہیں اور سانو دنیا دارانو اپنے پتر دے آمد دے ایڈے چار دے نہیں جے اپنے پتر دے چار کرنے چاہیے دے تے پھر آمنہ دے پتر دے چار نہیں کرنے چاہیے دے اپنے اپنے گھران دے اندر جھنڈیاں بھی لگایا جے چٹے رنگ دے کے سور سلائی کروا لو اگر نہیں کروا سکتے تے پرانا ہی دھو کے صاف کر کے استری کر کے رکھ لو 12 ربیع الاول والے دن جلوس تے جاؤ تے چٹے رنگ دا سونا دے سوٹ پا کے تے اچھی طرح خوشبو لگا کے تے سر تے سونی بڑی ٹوپی لے کے تاجدار ختم نبوت دے نعرے مار دے اسی لوگاں نو یہی دسنا چاہنے ہیں 12 ربیع الاول والے دن اسی جلوس کر کے حضور دے نام دی نعتاں پڑھ کے یہی دسنا چاہنے ہیں کہ ساڈا رسول آ گیا جے ساڈا لقد جاءکم رسول اللہ فرماتا رسول آ گیا تے اسی بھی تے یہی دسنے ساڈا رسول آ گیا تو سارے تیاری کر لو بھی 12 واسطے بھی اور اپنے اپنے گھرانوں بھی جتنی استطاعت ہے اپنی استطاعت مطابق ضرور پاویں ایک جھنڈی لگایا جے ایک جھنڈا لگا دیا جے پر لگایا جے ضرور یار کسے نے پیپل پارٹی دا جھنڈا اپنے کوٹھے تے لایا ہوندا کسے نے نون لیگ دا کسے نے تحریک انصاف دا جھنڈا ویکھ کے پتہ لگدا ہے کہ اے نون لیگ دا بندہ ہے اے پیپل پارٹی دا بندہ ہے اے تحریک انصاف دا جھنڈا ہے حضور دے نام دا جھنڈا لگا ویکھ کے لوگ کہنے اے محمدی والیاں دا گھر اے محمد دے نوکران دا گھر ہے اے نبی دے غلاماں دا گھر ہے کم از کم ایک جھنڈا اپنی چھت تے ضرور لگایا جے